دوستا شادی امیر دی سوئے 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 دوستا شادی سن دوستا شادی امیر دی اگر صدر کتے بچائی دیئے شادی امیر دی سوئے دوستا شادی امیر دی سوئے دوستا شادی امیر دی زہرا دنال پئیے سروید میر دی زہرا دنال پئیے سروید میر دی سوئے دوستا شادی امیر دی طبیعت لگی ہے سن دوستا شادی بولنا سن دوستا شادی زہرا دنال تھئیے سر بردے اتھے بولیا کرو اتھے بولنا عبادت ہے اتھے بولنا عبادت ہے میری باری بھامے نامی بولو لیکن اتھے بولیا کرو اتھے بولنا عبادت ہے کیوں اتھے اللہ گونگیا نو زبان عطا کر دے جیڑا اتھے نہیں بولدا وہ گونگا بھی ہو جاندے سن دوستا شادی ہاتھ کھول کے ذرا بولنا سن دوستا شادی زہرا دنال تھئیے سرور دے امیر دی ویر دی امیر دی ویر دی برات پاک سینڈ دے گا رہی بی بی آسیہ مریم پاک سینڈ دے کھلا کے آپس سرگوشیاں کر کے مسکرا کے آدیاں کیا سینڈ وحدت دے نوری ارادے دے وچ پتہ نہیں کڑے کھاڑے بیٹھو یار میں پڑھ کے جا رہے ہیں توڑی کو سوچیں تو پہلے میں تمہیں سلام کر جانا ہے سینڈ وحدت دے نوری ارادے دے وچ ویک حیدر نو بشری لبادے دے وچے صورت ہے اللہ جیسے شیعہ دے پھر دے صورت ہے اللہ جیسے شیعہ دے پھر دے دوستا شادی امیر کیا بات ہے کیا بات ہے زندہ باد اگلا مشرہ پڑھ دیئے پڑھئے لالا آسا پڑھئے مشرہ قیمت دے سی تیرا مجمع میں نے سر کوئی نہیں کرنی چونکہ سچیندہ ممبر ہے تے جھوٹ نہیں بولنا چاہیے خوش آمد نہیں کر رہا خوش آمد ہو زیادہ واسطہ جڑا ہے تے جھوٹ بول دے نہ ہوندہ ہے جہانے نہ ہوندہ ہو جہانے ہاں خوش آمد نہیں کر رہے ہیں نصر دی ضرورت نہیں نفیس ازہان دے حوالے نفیس مصرہ کرنا چاہنے گال کری جاگنا چاہنے پنڈال کھڑا ہو کے دا دے میں حق داری دا میں آخر ہیں کر سرور بسایا ہے میرا ندا جی میں کر میں بسایا ہے رہا ماندہ انج کر میرا بسا دے اممہ شبیر دے انج کر میرا بسا دے اممہ شبیر دے چھوڑے دوستا شادی امیر دی میں بسم اللہ کرا زندہ و سلامت رہو آباد و شاد رہو توڑے حکم دی تعمیل بھائی جان اس بعد جڑا ایک ہور تسی حکم کیتا ہے وہ پورا کر کے ایک دمال